آپ دے کول کوئی بھی بیمار آندا سی کدے مایوس واپس نہیں جاندا سی جدوں بھی کوئی آندا سی آپ اندر والے بڑی تک کے نظر ویکھدے سن ٹک ٹکی نال ویکھدے سن جماعت ویکھدے سن پوری توجہ نال اس مریض والے ویکھدا رہنا ہے ویکھدیا مریض نو رب شفا عطا فرمانا سی بھاویں کسی نو جن چمڑے میں جو کچھ اینج نظر تکی رکھنی ہے کچھ فائدہ اینج ہو جانا ہے پھر حضرت شہباز قلندر نے دم فرمانا ہے کی دم کرتے سر کی لفظ پڑھتے سر پہلے نظر نال تکنا ہے پھر حضرت شہباز قلندر ایک باری سورہ فاتحہ پڑھنا ہے ایک باری سورہ فلق پڑھنا ہے ایک باری سورہ ناس پڑھنا ہے پھر اس تو بعد کلمہ شریف پڑھنا ہے انج دم کر کے پھر حضرت شہباز قلندر نے رب دی بارگاہ دے اندر دعا منگنی ہے کنا لفظاں دے نال آپ دعا منگنے ہوندے سن اللہ تینو خلفائے راشدین دا واسطہ تینو ابو بکر صدیق دا واسطہ تینو عمر فاروق دا واسطہ تینو عثمان غنی دا واسطہ تینو مولا مشکل کشا دا واسطہ اس نو شفا عطا فرما دے انج دعا منگتے سن بعد دے اندر اینڈ دے اندر آپ دی چوتھی کرامت مبارک جڑی بڑی مشہور ہے آپ دے عادت مبارک سے چھتی کیتا نماز امامت نہیں فرما دے سر جڑے علماء صلحاء کول موجود ہوندے سر انہاں دے پیچھے نماز پڑھتے سر لیکن جس وقت جمعہ شریف دا دن آنا ہے اس وقت بڑا اہتمام کرنا ہے بڑے کپڑے پانے نے دستار رکھنی ہے ہاں جی شوق نال تقریر کرنی ہے واضح و نصیحت کرنی ہے بڑی خوبصورت آواز سی بڑے جوش نال بیان کرنا ہے اللہ دے ولیاں دا کم ہوندا ہے رشد و ہدایت ہاں جی لوکاں نوں لیان واسطے واضح و نصیحت کردے سن کی کردے سن واضح جمعہ دے پھر خاص اہتمام فرمانا ہے آواز انج دی کمال دی سی صاحب کتاب لکھ دے نے کہ آپ دی آواز سنتے کئیاں دیاں چیکاں نکل جاندیاں سن کئیاں دے چیکاں اتنی کشش تھی آپ دی آواز مبارک دے اندر پھر جتھے بھی کوئی دور بندہ بیٹھا ہوندا سی نا سپیکر تے ہوندے نہیں سن آپ دی آواز مبارک جی میں پہلے نو سنیندی سی اوویں چھگلے نو بھی سنیندی سی کنی مخلوق نو پھر تقریراں دے ذریعے ہدایت آئی خطبہ مبارکہ اپنے عربی زبان دے اندر پڑھنا ہے فارسی دے بھی مہر سر عربی دے بھی مہر سر دوسرے سندھی زبان دے بھی مہر سر آپ نے کئی کتاباں بھی لکھیا نے میزان الصرف ایک کتاب لکھی ہے عقد کتاب لکھی ہے اس کے علاوہ اور بھی آپ نے کتاباں لکھیا نے اللہ دے بندیاں رب دے ولیاں دا کم میں نالے کرامتاں دے ذریعے بھی ہدایت دینا نالے واضح نصیحت دے ذریعے بھی ہدایت دینا تو میں کام کرتے سن رب دے ولیاں دا ایک کام ہوندا سی جویں ساڈے دور دے بزرگ واضح نصیحت والا سلسلہ جاری رکھتے ہوندے سن کدے ذوق ہوندا سی تے سماع محفل سماع سن لیندے سن لیکن بزرگاں دا طریقہ سی تقریر کر کے لوگوں کو دین سمجھاندے سن میں حضرت شہباز قلندر آپ دی عادت مبارک سی اگلی آپ دی کرامت مبارک آپ اپنی خانقاہ دے اندر تشریف فرمانے آپ وضو کر رہے جس جگہ تے وضو فرماندے سن اوتھے بڑی دھوپ سی بڑی شدید دھوپ سی مرید نے عرض کی یا حضرت آؤ بڑی دھوپ بڑی سختی ہے اگر مہربانی فرماؤ اجازت دے وہ اسا تے درخت لا دینے کچھ مدت گزرن تو بعد ایتھے رک ہو جاوے گا سایہ بن جاوے گا لوگ بھی فائدہ اٹھاون گے تساں بھی وضو فرماوا جو آپ جوش میں آ گئے آپ نے فرمایا ان کرو آ میرا مسواک لے لو اس مسواک نو کٹ دے اللہ مہربانی فرماوے گا اللہ
مہربانی کرے گا مسواک کر دو. انہوں مسواک نو ٹنگ دیتا ہو. دوسرے دن ویکھیا مسواک وچوں شاخا نکل پئیاں نے. چند دنوں کے اندر ایک سائے دار درخت بن جاتا ہے. لوگ آندے رہے اس درخت کے تھلے بیٹھے رہے. مخلوق خدا بھی فائدہ اٹھا دی رہی. جنہ تک حضرت شہباز قلندر زندہ رہے نے درخت ترو تازہ رہا ہے. شاخا ہریاں رہی نے, پتے بھی نوے نکلتے رہے نے. جس وقت آپ دنیا تو چلے گئے نے رخ نے سکنا شروع کر دیتا ہے. اج تک کسی نے سمجھ نہیں آئی اے رخ کیڑی لکڑ انہاں نہ کیے کیوں اللہ دے ولی ان معرفت دے اندر رنگے ہوندے نے, ان رب دے نال پیار کرنے والے ہوندے نے. عام بندے نو سمجھ نہیں آ سکدی. جویں آپ وفات پائی روکھوں میں سک گیا تے چند دنوں وچ روکھوں میں ختم ہو گئے. یہ بھی آپ دی کرامت مبارک ہے. اگلی آپ دی کرامت مبارک بڑی مشہور و معروف ہے. حضرت شہباز قلندر اللہ دی مخلوق دی خدمت کرتے سن. نال پرندیاں تے جانوراں دی بھی پوری خدمت کرنی ہے. آپ دی خانقاہ مبارک دے نال ایک کچی دیوار سی. اتنے دور دراز تو پرندیاں نے آنا ہے, آ کے بیٹھنا ہے. حضرت شہباز قلندر انہاں پرندیاں دے دانے دا پانی دا انتظام خود کرنا ہے. جنہ تک حیاتی دے اندر رہنے انہاں پرندیاں نو دانے پانی اپنے ہاتھاں دے نال کھلاندے رہنے. تو بزرگوں نے کتاباں دے اندر لکھا ہے اور میں پڑھا ہے. بزرگ فرماتے ہیں جس بندے دے زندگی دا اے عمل ہوئے پرندیاں نو دانا پانی کھلانا یا بلیاں نو یا ان دے جانوراں نو, اس بندے دا رزق کدے گھٹ نہیں سکدا. رزق کدے گھٹ نہیں سکدا بلکہ برکت ودی جاوے گی. ودی سے آدھے بزرگاں نو بھی ویکھیا ہے جدوں بھی کدے نواں ڈیرا لاندے ہوندے سن انہاں دی عادت مبارک سی کہ روٹی دے ٹکڑے کر کے پانی دے اندر بھگو کے ہاں جی اپنے آستانے دے آسے پاسے سٹ دینے, چھتاں تے سٹ دینے تاکہ اللہ دی مخلوق کھاوے تے اللہ سانو برکت و رحمت عطا فرماوے.